قادری میڈیا زندہ باد بچہ حضلفہ مدنی دیا حضلفہ مدنی دیا حضلفہ مدنی دیا اینا زلفہ دی وکھری شان دو جگ انہاں تو قربان حضلفہ مدنی دیا حضلفہ مدنی دیا اینا زلفہ تے جڑی پاگ ہے اینا زلفہ تے جڑی پاگ ہے سوا لکھ نبیان دی لج گئے زلفہ مدنی دیا زلفہ مدنی دیا ہاتھ لڑا کے ذرا کہہ لو زلفہ مدنی دیا زلفہ مدنی دیا اینا زلفہ دے وچ جڑا چیرے اینا زلفہ دے وچ جڑا چیرے سنو اینا زلفہ دے وچ جڑا چیرے دو جگ انہاں دا اسیر زلفہ مدنی دیا ہاتھ لڑا کے ذرا نعرہ حیدری زلفہ مدنی دیا زلفہ مدنی دیا اینا زلفہ دی وکھری شان دو جگ انہاں تو قربان زلفہ مدنی دیا زلفہ مدنی دیا حضرت یوسف علیہ السلام لوکات آیات لوکاں کیا بہن ٹکر کو نہیں لبو پانی کو نہیں لبو کام بڑا خراب ہے انہاں کیا ہو جاؤ فلانا بندہ پیاندہ اب میں بھوک بڑی لگی ہے میں یوسف دا جلوہ تکے حضرت یوسف دا حسن ڈٹھا میری بھوک مار گئی مٹ گئی ختم ہو گئی وہ جیڑا جاوے جھلک پوے حسن یوسف تے موڑوں نو ٹکر بھول جا ترے مہینے حسن یوسف نو ویکھ کے بھوک نہ لگنی تے حسن یوسف دا مقام ہے جیڑا نوکر مصطفیٰ دا تے کملی والد کی شان تینوں میں کھڑی دے تاجدار دے بوئے تلے جا رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرماتے لیں دل مگیلے یارو خلقت رجی تے بیخ یوسف کنیانی جنہ محمد و یربی تکیا اور رج گئے دوئے جہاں زلف دوار پھڑ کے حضرت یوسف علیہ السلام حضور دی زلف دوار پھڑ کے میراج دی راتی آکھیا میرے کریم نبی فرمایا یوسف میرے بھائی اللہ تنو بڑیاں عزتاں دیتیاں بڑیاں شانہ تیرے حسن دے بڑے چرچے حضرت یوسف نے میرے نبی دی زلفاں پھڑ کے چمیاں تے چم کے آکھیا بے شک حسن زیادہ میرا تے آقا کل جہانا نالوں پر نہیں زیادہ قیمت میری آقا تیریاں سونیاں زلفاں اللہ باؤ سلطان دی نگری نو سلامت رکھے اللہ تو اٹھے جذبیاں نو عشق رسول نو سلامت رکھے